پروردگار ربان علی حیدر پروردگار انہاں کو ہر قدم کامیابی و کامرانی تے روشن مستقبل عطا فرما. یا بار الہ این امام بارگاہ دے متولی سید غلام اکبر شاہ، والدین سید نعیم عباس نقوی، طاہر عباس خسوری، کیسر عباس خسوری، محمود الحسن خسوری، نجم الحسن خسوری، محمد علی انصاری، پروردگار انہاں دے درجات عالیہ بلند فرما. یا بار الہ سید فرد شاہ ڈی تے سید رحیل شاہ، پروردگار انہاں کو پیو پتراں کو صحت کاملہ و عاجلہ تے شفاء کلی عطا فرما. یا بار الہ ڈاکٹر سید فرد شاہ دی صحت و سلامتی تے انہاں دی زوجہ کو بھی طول عمر عطا فرما. یا بار الہ ڈاکٹر سید نور سجاد، سید طاہر سجاد، پروردگار انہاں دے توفیقات وچ اضافہ فرما، انہاں دے والدین دے درجات عالیہ بلند فرما. یا بار الہ متولی سید مرید حیدر جیون شاہ لے، پروردگار انہاں دے توفیقات خیر وچ اضافہ فرما، انہاں دے خانوادے تے اپنی رحمات و برکات دا نزول فرما. یا بار الہ سید نجم الحسن شاہ نے جیڑی اج دربار امام حسن تے منت منی ہے، انشاءاللہ سارا یقین ہے، عقیدہ ہے، منت پوری تھی سی اگلے سال او اسی دیوار امام حسن دی خدمت وچ مکمل دان دے سن. پروردگار ایڈوکیٹ سید عابد شاہ، شان حسن، شان حسین، علی زار، امیر مسلم، قائم رضا، اذن علی، پروردگار انہاں دے گھرانے دے اوتے اپنی رحمات و برکات دا نزول فرما، صحت عطا فرما، حیاتی دراز فرما. یا بار الہ ایڈوکیٹ منصور عباس جنجوا دے توفیقات کی اضافہ فرما، انہاں دے زوجہ دے درجات بلند فرما. جون عباس کو اولاد نرینہ ازادار ماتمی بچڑا عطا فرما. یا بار الہ این دربار دی خدمت کرنے رہن، سناخانی کرنے رہن برادر بزرگوار شہید لیاقت علی عمرانی، پروردگار اون شہید دے درجات بلند فرما، انہاں دی زوجہ کو صحت دے نال طول عمر عطا فرما. مدثر حسن عمرانی، مسمر حسن عمرانی، پروردگار انہاں کو زندگی دے ہر امتحان وچ کامیاب و کامران عطا فرما. بے لوث خدمت کرنے سید قاسم نقوی، انہاں دے نال مہتاب زیدی، پروردگار انہاں نوجواناں کو باعزت روزگار تے وسعت رزق عطا فرما. یا بار الہ جہانگیر حسین گیلا تے نجف علی، پروردگار انہاں دے بھی توفیقات وچ اضافہ فرما. یا بار الہ کیس عباس، انہاں کو اپنے حفظ و امان وچ رکھ، روزی رزق وچ برکت و وسعت عطا فرما. انہاں دے بیٹے غازی محمد علی عباس کو روشن مستقبل عطا فرما، ان دی حیاتی دراز فرما. یا بار الہ منیر حسین ازادار حبدار آل محمد دا، پروردگار ان دے والدین دے درجات بلند فرما، ان دی توفیقات وچ اضافہ فرما. انہاں دے بیٹے سفیر عباس یا انہاں دے گھر دے وچ جو مسائل پریشانیاں ہیں انہاں دے وچ آسانیاں پیدا فرما. یا بار الہ بے لوث تھی کہ سارے نال آزاداری نسل دا نسل کرنے پین سید نعیم عباس نقوی، پروردگار انہاں تے انہاں دی زوجہ کو صحت دے نال طول عمر عطا فرما. یا بار الہ انہاں دے بیٹے سید حسن عباس کو ازادار ماتمی بچڑا عطا فرما، انہاں دے روزی رزق وچ برکت و وسعت عطا فرما. اے ازادار حبدار پروردگار ایکو زبان عطا فرما. یا بار الہ حب علی حیدری تے انہاں دا خاندان خدمت گزار آل محمد دا، پروردگار حب علی حیدری تے ان دے بیٹے کو صحت دے نال طول عمر عطا فرما، روزی رزق وچ بس برکت و وسعت عطا فرما. یا بار الہ جتنے ازادار جنہاں نے عریضے بھیجے جڑے اے بیٹھے رجب علی، پروردگار ایکو بھی روزی رزق وسیع فرما. جتنے ازادار ماما بہنی دیاں نوجوان بزرگ بیٹھے. یا بار الہ عدنان شادی والا، یا بار الہ ازادارن حبدارن ساری زندگی اپنی قلم دے نال ذکر ازا کرنے رہن سید صادق حسین شاہ جورت تے انہاں دی زوجہ دے درجات عالیہ بلند فرما. یا بار الہ تو دلاں دے راز بہتر جاننے، جتنے ازادار حاضرین یا غیر حاضرین جو بھی محبت اہل بیت رکھیں ہے ان دی جو دعا ہے، جو عرض ہے، پروردگار اپنی بارگاہ چ منظور و مقبول فرما. ہمیشہ پردیس جو قمر بھائی اسلام آباد جو خصوصی آنن این دربار عالیہ دے اتے پروردگار انہاں دے خانوادے تے بھی اپنے رحمات و برکات دا نزول فرما. استجابت دعا دے لمحے اپنے دعائیاں التجائیاں دل وچ رکھ کے بو. اللہم انی اسألک موجبات رحمتک وعزائم مغفرتک ونجات من النار ومن کل بلیہ والفوز بالجنت ورضوان فی دار السلام وجوار نبی کا محمد علیہ
اللهم ما بنا من نعمت فمنك لا اله الا انت استغفرك واتوب اليك یا رب الارحم الراحمین بحق محمد اہل بیت طیبین الطاہرین اپنے دعاواں دی قبولیت دے کیتے باواز بلند صلوات عزاداران امام مظلوم سوگواران سید الشہداء اور کنیزان جناب زینب الزہرا رب کردگار پرسے دی غرض تے این امیر دے دربار تے تساں تمام عزاداران دا حبداران دا ہک ایک قدم عبادت سمجھ کے چاہ کے این مقام تے آیا امری حسین دی اپنی بارگاہ قبول فرماوے تواڈی پرساداری عزاداری ہنجواں دا نظرانہ جناب سیدہ قبول کرندے ہوئے تو کو اجر عظیم عطا فرمائے بہو عظمت آل محمد دی این ذکر آزادی آزادارو انشاءاللہ مفصل تاریخ دے حوالے دے نال بزرگان دی محنت بزرگان دے رکھے ہوئے مضمون کو انشاءاللہ کوشش کرے سا کہ تساں مومنین دی خدمت مکمل طور تے بیان کرا کیوں اے او وفادار سفیر حسین جناب امیر مسلم جتنے بیبیاں ہن او کربلا دے وچ آ کے لٹیاں غازی دی بہن کربلا وچ لٹیے تے کربلا کول پہلے سفراں وچ لٹی گئی ہاں بہو قربانی ہے جناب رقیہ سین دی غازی دی بہن دی عزادارو پنج آل محمد دے باب الحوائج کتنے باب الحوائج پنج کون کون امام المتقیان علی ابن ابی طالب دوجا علمہ والا غازی عباس تریجا جناب مسلم بن عقیل چوتھا 6 مہینے دا شہزادہ علی اصغر پنجواں امام موسیٰ کاظم علیہ السلام اے 5 باب الحوائجین آل محمد دا میری ملت دے چھوٹے چھوٹے بالاں کو پتہ ہے کہ باب الحوائج کیا کو آکھا ویندا ہے باب الحوائج دا مطلب ہے حاجتاں دا دروازہ یہ جڑے اسا حاجت مند ہیں نا اسا اپنے دعائیاں جڑے منگویندے ہیں حاجت مننا دا دعا دا دروازہ ایندے کول وڈی غربت کیا آکھاں کہ جیڑا حاجت مننا دی حاجت دا دروازہ ہا اپنی جوڑی کو نال لا کے کوفے دے گلیاں دے بیچ ہر دروازے تے گئے حاجت منداں دے دروازے دے اگوں کوفے دا کوئی دروازہ نہیں کھلا جڑے دروازے تے ویندا مسلمان دروازہ بند کر دینے ہن انشاءاللہ رج کے مکان دے سن اج علمہ والے عباس دی بھین دی مکان دی پھوڑی ہے اج ہر عزادار ہر جوان میں نے ماما بھینی دھیاں گھاری جو این نیت دے اتے قدم چاہ کے ہیں پروردگار این علی حسین کو سیت کاملہ و اجلہ نیت فرما کیڑی نیت تے تسا قدم چاہ کے ہوئے کہ آج ون کے علمہ والے غازی عباس کو لاہور دی ملکہ سین رقیہ کو اندے وارث دا ون کے پرسہ دے سوں این دکھ بری شہادت دا سکتا میری ملت دے دھیاں بھینی دے سہاگ سلامت روین عزاداروں آج نے مکان دیوائے نا دلی چھک دعا منگائے کیڑی دعا کہ پروردگار کہ امیر کو اتنا غریب نہ کریں کہ ان دی لاش کہیں ویلے کوفے دی کہیں گلی دے بیچ کہیں ویلے کہیں گلی دے بیچ مدینہ امیر ہا لیکن کوفے آ کے غریب تھی گیا عزاداروں چلو پرسہ دے وڑائے بیٹھے ہوئے نا ایک بئی دعا منگو اے پروردگار کریم اللہ کہ جوان کو کہ انسان کو کوئی منہ تے تماچے اون ویلے نہ مارے جڑے لے اون دے ہاتھ بدھے ہوئے ہوئے اجرکم اللہ جناب سیدہ تواڈی مکان قبول فرماوے ہر اکھ تے آرے اون انسان کو کوئی منہ تے تماچے نہ مارے جہندے ہاتھ پسے گردن بدھے ہوئے ہوئے رب کعبہ دی قسم پوری کائنات دے وچ
صرف دو ہستیاں ہی جنہ کو مسلمانہ ہاتھ بدھ کے منہ تے تماچے مارن سن سو جنہ مکان ڈیوڑی ہے کون کون دو ہستیاں ایک سفیر حسینی رقیہ دا سرتاج مسلم بن عقیل جدا انہاں گرفتار کر کیتا نا وقت اون جیڑی جھا تو گرفتار کیتا اون جھا کل گھن کے دربار ابن زیاد تے دارالامارہ دی چھت تک وقت جیڑے مسلمان دا دل آدائی او امیر مسلم کو منہ تے تماچے مرنا اندے کل وڈا دکھ کیڑا ہے ہن جنہ دی چھوٹی اولاد ہے ماما بھینی کو درخواست دیں جملے تے ضرور ہائے کرے دوجا کون آ کوئی مرد نہ ہا کوئی زیادہ عمر دی مستور نہ ہا کون ہا دوجی ہستی جیکوں ہاتھ بدھ کے مسلمانہ منہ تے تماچے مارن ازادارو او حسین دی یتیم 4 سالان دی سکینہ ہا جیکوں مسلمانہ نے ہاتھ بدھ کے کربلا کو شام زندان تک ہیکنے نہیں جیڑے مسلمان دا دلہ تھا او سکینہ کو تماچے مرے دہا اون ویلے فرات تو کنارے آواز کر کے آدھا چاچا غازی جیندہ دلہ دے میں کو تماچے مرے دے وہ میں دے کانی زخمین میں دے رخساری زخمین انہ دا ہاتھ روکنا لا کوئی نہیں اجانی آدھن کے شیعہ روندن ازادارو صاحب مطالعہ بیٹھے ہو ایک تاریخ دا جملہ دساونا چاہنا بڑے غور دے نال سنے 32 دیواراں امیر مسلم دا سر دارالامارہ دی چھت تے لٹکا رہ گیا کتنے دیواراں پورے 32 دیواراں لٹکا رہ گیا جدہ سادات دا لٹویا قافلہ بن پلانا اٹھا تے سوار تھی کہ جنہوں نے کوفے دے وچ آئے نا دارالامارہ دے نزدیک اون ویلے مسلم دی چھوٹی دی سید سجاد دا دامن ہلا کیا دی ویر سجاد میں کوئی جہاں تے پیو دے خون دی خوشبو پیان دی اجرکم اللہ پیو دے خون دی خوشبو پیان دی اون ویلے سجاد کڑیاں لے ہتھاں دے نال اشارہ کر کے آدھے میری دی او دیکھ سامنے تیرے پیو دا بابے دا سر لٹکا ہویا ہے ازادارو مسلم دی دھی ٹردی اون سر دے تلے آ کھڑیے ایویں سر دے پاسے ڈٹھے رونی نہیں وین نہیں کیتی بڑی حسرت دے نال پیو دا چہرہ دیکھ کے نا ولا پچھلے قدماں تے ویر سجاد کو لئیے دیکھ کے آدھے ویر سجاد میں کو تا بابے دا چہرہ نہیں لگدا آدھے دسا تے کو بابے دا چہرہ کیوں نہیں لگدا دیکھ کے آدھے چہرے تے اتنے زخم میں کو تو سمجھانی چ نہیں آندا کہ بابے دا چہرہ ہے اون سجاد دی رد ود گئی ہے دلاسا دیکھ کے آدھے معصومہ عید دا روز آج نہ مکان دیونی ہے آج لاہور دی ملکہ وارث دا پوسا جلا نہیں بیٹھی ہے سجاد دیکھ کے آدھے معصومہ جیڑی دیوار عید دا روز آنا کوفے دے چھوٹے چھوٹے بال ہو اپنی کھیت بنا کے جھولیاں دے ویچ ادب دے نال اکساں جھولیاں دے ویچ پھول چاتی کھڑے ہیں اجر رسالت رہنے ہیں آدھے ہیں وہ سیکو روکن اللہ کوئی نہیں سری کھیر دا کوئی نہیں وہ جائیں بدلے گننے نا کہ علی دی اولاد کو بدلے گننے جناب سیدہ آج تیکو مکان دینے علمہ والے عباس دی بین تیکو آج اپنے شور دی اپنے سرتاج دی اپنے سہاگ دی مکان دینے بسم اللہ کے لوٹنے کے کیسے دل کو کیا خبر بسم اللہ کے لوٹنے کے کیسے دل کو کیا خبر غربت میں کون لٹ گئے منزل کو کیا خبر کشتی کے ڈوب جانے کی ہل کو کیا خبر جس پر چھری وہ چل گئے قاتل کو کیا مسلم سے پوچھئے کہ ستم تجھ پہ کیا ہوئے کس طرح تجھ سے بیٹے تو
रे जोता हो जड़ा बाबुल इल्म दे बचड़े को मिले कूफिया दे गुरबत सदा दी हो जड़ा बाबुल इल्म दे बचड़े मिले कूफिया दे तारे ओ बैठा हर एक सजन दोने दा है वो कौन दा क्यों ओ मैं कूफे भेजो ओ मौला साईं आखे मुसलम थे क्या दार होसानी निभवे से तो थी ना मुझा खातून दा बदर मुनि मैं नया दीना कूफा वञा जवान बुजुर्ग बैठे अज हुसैन को मुकान देवनी है जड़ी छी पुत्रा दी मां मैं ए नाया धी ना कूफा वजया मिन्नत कनीर ते लावे मेरे पुत्रा दा है सन छोटा मैं जल्दी देर न लावे लख दबाया का जितने अदादार बैठे हो यकीनन अगले साल और रोसी जड़ा होसी अजमीर दी मुकान देवनी है मैं ए नाया धी ना कूफा वजया मिन्नत कनीर ते लावे इन्हां दी छोटी औलाद रो के आदि मेरे बाला दा है सन छोटा मैं जल्दी देर न लावे अमीर उठरण लगे जिन्हां दी छोटी औलाद परदेदारां दे हिस्से दवाण पड़दा गाली दी भेड़ रो के आदि मेरा छोटा ला ले रात गुजरदा इको अपने कोल समावे ओल ओल रो के आदि प्यो इब्राहिम दा हाय दयो ते मैं को जोड़िया लगद बया का रोण ले हुसैन मुकान झगड़ई बैठी है अल्लाह के वाय अमीर दी मजलिस से अमीर को मुकान देवनी है दो मकतूला दे बाद मरण दे ते नहीं होया अखियां बंदे कौन एक मुस्लिम पुत्र यकील दा दूजा ज़हरा दा दिल बंदे तुसा भी औलाद रखे दे अज भी दुनिया सवाल करेंदी है शिया रोंदे क्यों है एक गरीब हुसैन इब्न अली है दूजा मुस्लिम रोंदी गुरबत हाय ही कदिया धिया पूछ दिया रैया इथों गुफा की ना पले रोए दियो गाल हाय बैद भेड़ी जदा लाश ते आया हन रसिया कोई उबाल नहीं जनाब सैयदा दे हुसैन भेड़ा हाथ बधवा के रोवण वाले मोमिनीन बैठे मैं मकतूल दा वाकिया पढ़दा जितने मुकानी बैठे जिंदी लाश बाजार फिरई गई जदा सर लटका दरवाजे ते विच कूफा ईद मनाई गई बुजुर्ग जवान बैठे हो औलाद हर कह को प्यारी होंदी है असा मुस्लिम को रोंदे क्यों है ओ जांदी जोड़ी दे सब गाने विच ते बेदर्दी नाल गुहाई गई मारो जवान पड़वा जांदी सो जा बेवा
حسین سارے مومنا دا پرسا نالے تساں حسین کو ہر سال مکانے ہون ویندے ہو میرے سامنے اتنے جوان بیٹھے جڑے ہر جلوس عباس دا علم چاہندے بڑے جاندے نال ماما کو ڈھیر محبت ہوندی ہے وکیل حسین مسافر دا جدا ٹر گفا دو پیا ہویا کیا بہت دیر عباس بڑے جاندے رخ سار چمیداریا یقیناً عباس بھی اج مکان جھلن آیا بیٹھے اج بھی دنیا یادی اثر روندے کیوں ہے پتر تے پیو تھی لے گئے آ بھیڑ دے خیمے گیا حالت کیڑیا گل لا کر بھیڑ رکیا کو پیو فضل دارا اجرکم اللہ اجرکم اللہ آدھے رکیا جوڑی اللہ دے حوالے بزرگ بیٹھو آکو دا ایک جملہ پڑھا شریعت دستور ہے اللہ دا حکم ہے قرآن کیڑا نہیں یاد ہے جو غسل دے ویلے جان کٹو ہاتھ میت کو ساخت نہ لاؤ کرو جلدی غسل کفن دی خاطر تے جنازہ پڑھ دفناؤ اسا شیعی دریاڑے بھی مٹیاں تے بائے کے روندے میں دنیا تو یہ سوال پوچھنا او کیڑا جرم وکیل دا پتر رہا تییا گال میں کو سمجھو اے کت لکھیا پالاش کو رسیا تے بازارا وچا گھنا کاول کیڑا بازار کاول لاشا کیڑے بازار اجرکم اللہ آل لاہور دی ملکہ آسا مومنین دی گری ازاری پرساداری قبول فرما ادا دارو بہو دکھین علمہ والے عباس دی بھین تے اوندے بڑے جاندے ادا دارو 28 رجب کو مولا حسین نے نانے دا شہر سونا پیا وزدا غربت دی حالت چھوڑا کدن 28 رجب کو 4 شعبان کو حسین مکے پہنچے بیر علم تے مقام دے ہوتے خیمے نصب کیتے حقل مار کیا دے غازی جی پاک نمازی ون میری آلیا بھین کو آگ اوہ خیمہ دے وے جڑے خیمے دے اندر میرا نانا رسول بے کے لوگوں کو تبلیغ تے ہدایت کریں رہا اوہ خیمہ علمہ والے عباس نے حرم دے وچ نصب کیتا مولا امام حسین دا دستور آ فجر دی نماز ویلے کعبے چ پڑھ کے ان خیمے چ بے کے لوگوں کو تبلیغ کریں نا کئی سینکڑا آدمی روزانہ آویں نا امام انہاں کو حالات دسیں دا کہ میں کیڑی وجہ کو مدینہ چھوڑے کیا مسائل ہیں تاکہ آپ اپنے علاقہ میں وچ دسو تاریخ آدھی ہے ہزاراں دی تعداد دے وچ مولا حسین دو خط آنیاں کہ مولا اگر نانے دی امت مدینہ چ نہیں راوان دیتا ساڈی جان مال اولاد تلواراں جاگیراں توڑے کیتے حاضرین بسرے لگے ہو یمن لگے ہو یعنی ہر پاسوں قاصد خط گنانیاں مولا خط ہن کے پڑھ کے بند کر کے آدھا یہاں علمہ والا عباس انہاں کو گھن 15 ماہ رمضان کو آخری خط آیا ہے امام میں سونا بیٹھا ان خیمے دے اندر کرسی دے اتے ہاشمی جوان علی اکبر عباس مولا سجاد قاسم سارے ہاشمی جوان دائرہ بڑھا کے مولا حسین دے نزدیک کھڑیں جائیں کیوں نہ کھاں حسین کو کعبہ دین سمجھ کے بنو ہاشم دے جوان طواف کریں دے کھڑے ہیں این اسناد دے وچ ایک شخص آئے قدم بوسی کیتی ہے مولا نے پوچھیا کون ہے کتھوں آئے مولا میں کوفے چوں آیا میں قاصد ہاں میں خط گنایا علمہ والے عباس نے وہ خط گن کے مولا حسین نے ہتھاں تے رکھا ہے بسم اللہ پڑھ کے مولا حسین نے خط کھولا ہے ایویں خط دے 17 دی تحریر
پردہ بھی آندا ہے زہرا دے پتر دے اکھیاں وسدے بھی آنے جنن ہنجو ڈٹھے نا عباس نے عباس کہہ ویلے سجاد دو دے دے کہہ ویلے اکبر دو دے دے ہر ہاشمی اپنے جذبات دے وچ کھڑا ہے کہ آخر کیا تھی گیا کہ اسیں جیندے ہوں تے حسین دے اکھیاں چوں ہنجو ہوویں جنن جذبات ڈٹھن نا عباس میں قدماں تے ہاتھ لا کے دے مولا اپنے خیمے کل گھن کے حرم تک اگر کہیں گستاخی کیتی ہے وقت میں کو دسو زہرا نے میرے کیتے دویاں کیوں منگیاں یا اگر اتھا کوئی مسئلہ ہے میں کو دساؤ میں تو تیرا غلام ہاں آدھے نہیں عباس کہیں گستاخی بے ادبی نہیں کیتی میں کوئی خط دے 17 نے رومن تے مجبور کیتا ہے مولا دساؤ کہ لکھا ہوئے ہے دے کیا دے انہا خط دے وچ حبیب ابن مظاہر دے دستخطین مسلم بن اوزجا ہانی بن عروہ مختار سقفی جڑے اصحاب علی جڑے اصحاب حسین انہا دا دستخط بھی ہیں تے مور بھی لگے ہیں مولا ایتا دساؤ انہا لکھا کیا ہے امام رو کیا دے عباس انہا لکھا ہے یا حضرت شبیر تجھے ایمان کی قسم ہے یا حجت قدیر تجھے قرآن کی قسم ہے دیتے ہیں تجھ کو قسم جناب بطول کی دیتے ہیں تجھ کو قسم جناب رسول کی بھیجے 1000 خط آیا نہیں جناب بیرے روانہ کوفے کو ہو اب سے یہ شتاب کیوں بلاتے ہیں آپ کو ہم ہدایت کے واسطے حجت ہوئی تمام قیامت کے واسطے مولا بروز معاشر اسا تیرے نانے کو گلہ دے سوں کہ اسا تا حسین کو سڑیندے رہے ہیں حسین نہیں آیا ایک خط پڑھے بند کر کے ایویں مولا نے اپنے سارے ہاشمیاں دے پاسے ڈٹھے دے کیا دے مسلم بن عقیل میں تے کو اپنا سفیر بڑھا کے کوفے بھیجے سا ازادارو وفا دیکھنی ہے مسلم بن عقیل دی جنا امام نے آکھے نا تے کو سفیر بڑھا کے بھیجے سا ایویں قدمہ تے ہاتھ لا کے دے مولا میرے کیتے عزت سعادت دی گالے بس ایو حکم کرو جا اتھوں کوفے لگا ونیا یا مستوراں دا سلام کراواں آدھے نہیں پہلے مستوراں دا سلام کرا جناب مسلم بن عقیل حرم چوں اون خیمے چوں نکل کے ہوں جھاتے ہیں بیر علم تے جتھا خیمے لگے ہیں روانا لے مسلم امیر قدم وچاندہ یاندہ روندہ بھی یاندہ جتنے عزادار امیر کو مکانے وڑے ہو اللہ کے واجد غازی دی بھیڑ دے خیمے دے باہر آئے پہلا قدم رکھا امیر دے اکھیاں پہ وسدیا نا المال دی بھیڑ دے سر چایا بی بی آدھی امیر روندہ کیوں ہے وطن پیا یاد آندا ہے وطن دا نام آیا امیر روندہ روندہ مٹھیاں تے بہ گیا اولے اولے رو کے آدھا میرا وطن حسین ابن علی او میں حسین تو دور پیا وینا رو کے آدھی سردار کیا ہویا امیر آدھا میں کو مولا حسین خلت وکالت دیتی ہے میں کوفے پیا وینا ہون پردیداراں دے سے دوائن کرا رقیہ سین دے کے آدھی سردار الحمدللہ اللہ نے ساکوں 6 پتر عطا کی تن تو اپنے نال سفرائی چرک پتر نال ہوئن اوک نہیں لگدا رو کے آدھی 4 میں اپنے کول رکھے نیا زینب سفرائی چودی ہے متا پتران دی لوڑ پوے آدھی میرے پتر حاضر میں حسین دوڑے سا روڑا لے امیر نے کیا دے غازی دی بھیڑ کیڑے پترہ کو نال گھن منیا معصوم بال بیٹھو جنہ دی چھوٹی اولاد روڑا لے 2 نام ظاہر تھا پہلا نام محمد جو دی عمر 7 سال دوجا ابراہیم جو دی 5 سالہ دی عمر روڑا لے رقیہ نے امیر دے دٹھیا ہاتھ بن کے آدھی ہے میرا چھوٹا لا راہ رات گزر گیا تیری کو اپنے کو آل سماوے ماتم کر گیا دی عید بھی پیان دیئے پیو ابراہیم دا ازادارو محمد ابراہیم اجرکم اللہ میں نسائن جاتے ہیں
سانو لال ایک بار دے گل چواما پا کے ستے ہوئے نا رونا والے ماما بہتر سمجھے سن چھوٹی اولاد نال ڈھیر محبت ہوندی ہے ماں نے نام نہیں چایا پہلے محمد دا منہ چومے والے ابراہیم دا منہ چومے دوے لال جا گیا ماں رو کے آدھی ہے تیاری کرو ہاں تارا بابا پردیس پیا رونا لنوا بالا کو مجھے سائن جھولی چبلایا سجے زانو تے محمد کبے زانو تے ابراہیم اے معصوم بال جتنا بیٹھو تو دے کی دے پڑدا ماں رو کے آدھے محمد چھوٹا بھرا پترا دی جاتے ہوں کدا ابراہیم دا ہاتھ نہ چھوڑے وال ابراہیم دا موچما رو کے آدھے وڈا بھرا پیو دی جاتے ہوں کدا کلا نہ چھوڑے ماں وفا دے درس دینی پئی ہے میرے لال میری وفارت دینی پئی ہے کداں ایک بے دا ہاتھ نہ چھوڑے کہہ ویلے ماں سجے رخسار چوم دیے کہہ ویلے کھبے رخسار چوم دیے عزادارو مسلم دے دھیاں وی خیمے دے وچ آئیں ماں دی جھولی دے وچ دوئے بال بیٹھے ہو ماں انہاں کو دسیندی پئی ہے سفر کیویں اوکھے ہوندے نے سوکھ کیویں ہوندی ہے ایک بے دا ہاتھ نہیں چھوڑنا میری سین رو کے آدھی جو سین رکیا پترا کو ہو یارو گل لا کے کیا اوہ دیوک تے سوکھ مسافر معصوم والا کو نا سفرہ وچ او توڑے خاک تے سمڑا پونے مچے نا پیو کو ہر بات کیا کھا اور اسی تانگ تو ہانیا بھیڑی کو آبت نے عید کرائے عزادارو ہوں میری سین کیا کیتے اپنے دوہاں لالا کو جھولی چو کٹ کے اپنے ہتھاں دے اتے چاہ کے نال لا کے اون مقام تے ہی پیا آ گئی ہے جتھا کوزا پانی دا پیا ہو چوٹیاں اپنے ہتھاں دے نال کھولے نے چھولے دے تڑیاں اپنے ہتھاں دے نال کھولے ہوں وال دھواونا شروع کیتے عزادارو سین وال دھوین دی کھڑی ہے یا تقدیر دی آواز آندی ہے ہو غازی دی بھیڑی ہے چوٹیاں حسین ظالم دے ہاتھوں سے ناجی راج راج کہیے جو جڑے ویلے بالا دے وہ ہو لگی امڑی وال دو او ہے وال دے ویچو امڑے کو وہ ہو لگی بو فراق سین کیا کیا پترہ کو اوہ لا کر گلا بچنا کو لگی کو جوانو کیا کہ او میں کو پک تھی گئے میں اجر ویسا پاڑا بلنا تھے سے آوڑ رونا لے ماں دعا پترا کو گود اس بلائی بیٹھی ہے جنہ دی چھوٹی اولاد ہے کہے ویلے پترا دا منہ چم دیئے کہے ویلے ظلفہ چم دیئے رونا لے حالے گالی پیتھی نے ان رکیا سین دی بڑی تھی تیز قدم چاہ دیئے آدھی اممہ سو جڑ گئے سادے بھراوہ نے نہیں ولنا آدھی اممہ بھراوہ کو آخری دفعہ مل گیا بی بی آدھی ہماری دھی کیا ہویا ہے رو کے آدھی تقدیر لنگھایا ہے میں مام حسین دے قائم نالو لنگیا سین حسین اب بھی روندی بیٹھیا برا کو رو کے آدھی مسلم اکلا نہیں ویندہ جوڑی کو نال نہیں ویندہ اللہ کا جدہ بھیڑ نے گال کی دیئے ماں مٹھیا تے بیٹھیا رو کے آدھی مڑی دھی اور چولے گھنا جوڑے مئی دے گی تے صبح جنہ دی چھوٹی اولاد سین ہی کو جوڑا محمد کو دیتا ہے بیا ابراہیم دیتا دے رکھا ہے اول رو کے آدھی میں عید دے جوڑے
میں جا کے پہنچا او مہتا دلہنا تو ولدی ہاں بھیڑی چومو چموچا ازادارو ماں دیے عید دے چولے نگر عید آونجے عید دے چولے سمجھائے نہیں تو ماں تو کو کفن دے بدلے چولے پوائیں جناب سیدہ تواری مکان قبول فرماوے ازادارو ہن میری سین نے چھوٹے چھوٹے امامے اپنے معصومہ دے سر تے رکھے چھوٹے چھوٹے تلوارہ حمائل کر کے اپنے دوہاں پترہ کو ثانی زہرا دے خیمے دے وچ گنئیے سین آج غلام دے بال نوکرانی دے بال عباس دے بڑیں جے آج پردیس ویندے پین انہاں کو دم کرو چاہتے دعا کرو علی دی دھی نے دعا کیتی ہے ازادارو دوہاں لالا کو نال لا کے ہن خیمے دے مقام دیئے جتا مسلم تیار کھڑا ماما بھینی زیادہ بہتر جانن جھولی آلے بال ہاتھ جڑوا کے کو پردیس چورن واسطے بہو اوکھا ہوندے قربان تھی ونیو سین ڈکیا تو ازادارو کیولے محمد دا ہاتھ چھڑویں دیئے کیولے ابراہیم دا ہاتھ چھڑوا کے مسلم دے ہتھاں تے رکھا ہے ازادارو مسلم جوڑی کو نال لا کے مقام تے ٹر جلے جتا مولا حسین بیٹھا جدا مولا حسین نے ای مسلم کو آندہ ڈٹھے نال جوڑی کو آندہ ڈٹھے رو کے آواز دے گئے کمر بنئی ہے بالا دیو او متا نال بچنا کونے او تو دین دے لڑ دے بیڑے داو او پیا پاکو پہ او آج کوفے والے لوگ آتے وہ ہو آج پیا اعتبار کر او شلا پورے او تاری وکیل میرا وہ ہو پیا بار مصیبت روڑا لے حسین دعا پترہ کو گودش بلائے جتنے عزدار جان معصوم بیٹھے ہو کہیں ویلے بالاں دا ماما لاغے چھوٹیاں چمدہ کہیں ویلے بالاں دے کسریاں چمدہ دعا لال مٹھیاں دے باگے آدن ماما اگر آکھے تا ایک سوال پوچھو غریبہ دے کیا پوچھ دے رو کے آدن ماما زمانے دا دستور ہے اگر کوئی بال سفرہ دے ونجن لوگ چہرہ چمدہ آدن ماما سادے چھوٹیاں کیوں چمدہ ہے سادے کسنیاں کیوں چمدہ ہے غریب تا چوپ کر گئے تقدیر رو رو کے آدھئے یہ ہاتھوں سے حارس دے گھوڑے آلی رسی ہو سی یہ چوٹیاں حسن ظالم دے ہاتھوں سے روڑا لے جنم بالا نے ڈٹھا ہے دو قدم پچھو دے آٹ کے آدھن ماما ایک سوال پوچھ لے سیدہ دے کیڑی گال پوچھ لے رو کے آدھن ماما نہیں سمجھے آندھی آج اوپر رنگ وچ ماں پیار کرے دیے رہیے او نس ہنج رک دی او سارے والا وچ رو رو کے کنگیاں دے دی رہیے ماما دے سے دوائن پڑھنا محمد آدھے ماما دے تو آدھے غربت ہے آل رو کے آدھے کئی بار پوا کے ہائے چولے ساکو کئی بار لہے دے رہیے رو کے آدھے انہیں تڑیاں تھڑ دے اجرکم اللہ جناب سیدہ مکان قبول فرماوے ازادارو مولا حسین شجرت الوداع تک چھوڑا نائن ازادارو زیارت کیتی ہے سلام کیتا ہے قدم بوسی کر کے جوڑی کو نال لا کے جناب مسلم روانہ تھائن تھوڑی دور گئے انہوں تیز گرمیاں عباس دی آواز آنی ہے مولا حسین تیز دھوپ پہ مسلم ٹر گئے او ولا سا حرم پاک دے وجلوں اونلے حسین دی آواز آندی عباس میں حجت خدا ہاں میں جاننا ہونے مسلم نے ولا آونے
جنہوں مسلم نے تھوڑا سفر کیتا ہے نا اگو ایک شکاری شکار دیگار لئی بیٹھا حقل لے کے آدھے اے عبد خدا اتھیں رک ون میرا شکار پھسن والا ہے ہن محمد و ابراہیم کو نال لا کے مسلم کھڑا ہویا ہے جائندے دے دے ہرنی اون شکاری دے گار پھس گئی ہے تے نال دو بک بھی ہن ازادارو این شکاری نے اون دے دو بکاں دے سامنے اون دی اون ہرنی کو ذبح کیتا ہے ہن محمد و ابراہیم دے اکھیاں تے ہاتھ رکھ کے آدھے میرے لال اے فال نیک نہیں ہے ایک دفعہ ولا ون کے امام حسین دی زیارت کروں مولا دے قدم جھک کے آدھے مولا دعا کرو سفر پیا وینا اجانے گال کرندہ کھڑا یا سین بھئی فضا دا میں جواب آئے کہ مولا مسلم کو آنکھو سین رکیہ عباس دی بھین ایک دفعہ ولا سرین دی پئیے جنن جوڑی تے مسلم بھی نکیل رکیہ سین دے سامنے گین میری سین رو جو خواب ڈٹھم پردیسی بچنے میرے ہاکوں پودنے او ہے من دریا تے لاندے نیٹم آتے گلوں بھی تو آدے اوہی کماری گل بھینی کو لوہا بیٹھے رو دن ہولے او ول جینیا کو پہ جیدے ملسنا میرے دل پودن گولے ودا کر کے مسلم بن عقیل جوڑی کو نال لا کے ٹر پیا 15 رمضان کو سفر کیتا 4 شوال کو قدم کوفے دی سرزمین تے آیا مختیار نے حبیب ابن مظاہر نے سارے اصحاب نے ود استقبال کیتا مرحبا یا سیدی مختیار نے پورے کوفے دے وچ ہوکا پھروایا کہ حسین دا وکیل سفیر آ گئے ازادارو مسجد کوفہ دے وچ اسی کرسی تے بیٹھ کے این بیعت دا خطبہ دیتا ہے جڑی کرسی اپنی شہید زمانے علی مرتضیٰ باندھے ہیں ان کرسی دا نام تاریخ سکینا ہے بڑا فصیح و بلیغ خطبہ دیتا ہے کیونکہ اللہ نے بنو ہاشم دی زبان او لطافت او خطابت دیتی ہے کہ ایک خطبے دے نال تاریخ آدھی لوگ جوگ در جوگ آ کے مسلم دے ہاتھ دے ہوتے بیعت امام حسین کرن لگ گئے جنہاں لوگاں دا ذوق ڈٹھا نا مسلم بن اوزا بھی خوش حبیب ابن مظاہر ہانی سارے اصحاب خوش مسلم خود خوش این بے کے ایک خط لکھے مولا حسین دے نام دا کہ مولا حسین ہون حج پڑھن دے بعد جدن بھی میرا تو کو رکا ایک خط ملے بیا کی تھیں منجن دی ضرورت کونی سیدھا کوفے لگے آوے اتھا لوگاں کو تھوڑی بہت ضرورت ہے محبت کرنے پہن مسلم بن عقیل نے خط لکھ کے امام حسین دی طرف روانہ کیتا اونویلے نعمان بن بشیر کوفے دا گورنر رہا یزید کو اطلاع ملیے کہ نعمان بن بشیر کو کوفہ کنٹرول نہیں تھی دا پیا مسلم دے ہاتھ تے ہر بندہ حسین دی بیعت کرے دا پیا کچھ کر نہیں تا کوفہ ختم تھی ویسیا این عبید اللہ ابن زیاد دو خط لکھا قاصد بھیجا او اونویلے بسرے دے ویچا کہ جیویں خط ملے تو فوراں کوفے بین دیوان کے مسلم دے ہاتھ تے لوگاں کو بیعت نہ کرن دے اے دشمن آل محمدہ مکر و فرید دا لبادہ پا کے ہاشمیہ دے وانگو یہ سر تے امامہ پاتا ابا کبا پا کے منہ کو چہرے تے نقاب دے نال لکا کے گھوڑے تے بے کے کوفے دی طرف روانہ تھے انہوں کوفے والے کو انتظار آئی کہ مسلم نے حسین مولا کو خط لکھا ہے مولا حسین بھی آندہ پہ جنہ یہ کوفے دی سرات تے آئے نا لوگا سمجھا ناؤز باللہ کہ امام حسین آ گئے مرحبا یا سیدہ دے آوازے مرحبا درود و صلواتہ پڑھن لگ گئے این اپنے نقاب نہیں ہٹایا جنن اے دارالعمارہ دے قریب ہے نا اچھی جھاتے کھڑ کے نقاب ہلرا کے آدھے اے ساکنان کوفہ جیڑے سنجان دیں انہاں کو یاد دہانی ہے جیڑے نہیں سنجان دیں سنجان گنو میں عبید اللہ ابن زیاد ہاں خبردار آج دے بعد کہ مسلم نے ہاتھ دے ہوتے بیعت نہیں کرنی اگر کہ بیعت کی تھی گھر بار جلا دے سا ہر چیز قتل کر دے سا تے خبردار کہ امیر مسلم کو پناہ نہیں دیونی یہ جنہاں ماحول بڑا جناب مختیار سکفی بھی قید تھی گیا انہاں دیواراں دے وچ مختیار سکفی دا ایک غلام آ یوسف حمدانی
آن کی اطلاع دیتی ہے مولا مختار سقفی قید تھی گئے ہو سکتا ہے کہ ہن فوجا ہوں دے گھر آویں یہ ٹھکانہ محفوظ نہیں آؤ کہ بھئی جاتے پناہ گھننے ہیں ہن جناب مسلم ٹردا ٹردا اون مقام تے آئے جتھا رقیہ دے دول لال واڑا دے مسلم ٹردا ٹردا مجھات آیا ہے جتھا رقیہ دی جوڑی مٹیاں دے سدی پیا جتنے عزادار مکانیاں بیٹھے ہو امیر مسلم روندا روندا مٹیاں دے پہ گیا دعا منگنا کدا معصوم پترا دے سامنے کوئی پیو نہ روے دعا پترا نے اکھیاں کھولے رو گیا دن بابا روندا کیوں ہے کیڑے اوکھیاں پڑ گئے امیر رو کے آدم لال مختار قید تھی گئے ہن ساڈے کیتے چنگی جانے واپس ولوائنے روون والے چھوٹی اولاد والے بیٹھے ایک پتر 7 سال دا بیا 5 سال دا امیر نے پہلا قدم باہر رکھا کہ ویلے سجے دیتا کہ ویلے کھبے دیتا پترا گوا دے کیڑے پاسے ونجو دوے لال رو کے آدن آج اوہ پاسے تو جلوہا بابا جتھا ماما صاحب ہوئے رو رو کے آدن بابا ہوا پاس بھی ہوئے ہائے اکبر ہوئے نالے امری بھی مل پوئے عزادارو کوفے دے لوگ لا یوفی ایسا ایسا مسلم بن عقیل تو ہٹن لگ گئے عزادارو تاریخ تا یہ آدھی ہے جنہاں مختار سکوی دے گھروں نکل گئے نا گئے مومن کو سلام کریا او جواب ہی نہ دے عزادارو اے اپنی جوڑی کو نال لا کے رات کو کوفے دے گلیاں پھردا ودا یا مسلم بن اوزجہ دا پیرا او دیکھ کے آدھے کون ہے بندہ خدا تے کو حالات پتہ نہیں جنہاں مسلم بن اوزجہ قریب ہے نا چراغ دی روشنی دے دے بسم اللہ سفیر حسین حسین دا وکیل ادرات کو کیت ودائیں مسلم بن عقیل نے کیا دے مختار سقفی قید تھی گئے آدھے چاجول تک میں ہانی دے دروازے تے گھن وینا عزادارو انو ہانی بستر تے ستا یا رسول معظم خواب اچ نظر آئے دیکھ کیا دے ہانی سجاگ ہو کے گناہگار ہوتا ہے زہرا کو تو جگا دیا اور آپ سوتا ہے انو مسلم بن اوزجہ مسلم بن عقیل گناہ لا کے ہانی دے دروازے تے آئے دکل باب کیتا ہے ایک خواب اچ اٹھے اپنے کمرے جو آواز آدھے کون ہے ادرات والے میرے دروازے دے اتے اول مسلم دے کیا دے ہانی آیا ہوں تیرے در پہ پناہ دے غریب کو بچے تو میرے چھوٹے ہیں دیکھوں نصیب کو ہانی دروازہ کھولے بسم اللہ حسین دا سفیر جوڑی نال آ گئی ہے عزادارو پورے کوفے دے وچ خوف و ہراساں جاسوس ہر پاسے موجودن کیونکہ اون انعام دا لالچ دیتا کہ جیڑا بھی میں کو حسین دے وکیل دی خبر دے سی سونا دے ساں تاج دے ساں جاگیراں دے ساں موکل جاسوس نامی ایک شخص نے ابن زیاد کو وہیں کے اطلاع دیتی ہے کہ مسلم اس وقت ہانی بن عروہ دے گھر دے وچے اے جاندہ ہاں سیاست دان لوگان اے جاندہ کہ جڑا ہانی بن عروہ اپنے قبیلے دا سردار ہے اگر میں اتھا حملہ کیتا ہو سکتا ہے مزاحمت تھی وے جنگ تھی وے اینے ہانی بن عروہ کو پیغام بھیجے کہ تم میرے دربار دے وچ جنہاں ہانی کو اے پیغام مل ہے انہیں غسل کیتا ہے جیندے جی کفن پاتا ہے مسلم بن عقیل دے دوے لال سامنے ہیں اے کیا دن چاچا ہانی کن تیار ہے سارے تا دشمن زیادہ نہیں کو تو دوست بج گئے ہانی دے کیا دے میرے لال میں دربار پیا وینا ابن زیاد نے یاد کیتا ہے وعدہ دے اگر یاد کیتا ہے کفن پا کے کیوں وینے ہن معصومہ نے چھوٹے چھوٹے ہاتھ بن کے ہانی بن عروہ چاچا ہانی لا میں چاچا ہانی لا سارے کوئی بھی نہ ہارے پیو بھی سارے معصومہ جڑا وین کیتا ہے ملک بیگانہ
ظالم لوگ ہو گئے ملک بے ہاں مارو مسلم ودے پھر دے ہو کے مارو مسلم بھائی عید ضحیٰ میں آ گئی نے عید ضحیٰ میں کیا کریں کڈاول ویسو امرد کڈاول ویسو امرد اللہ تعالیٰ ابن زیاد نے ہانی کو بھی قتل کر چھوڑا اے ٹکانہ بھی محفوظ نہ ہا ہن جناب مسلم بن عقیل 7-8 ذی الحجہ دی درمیانی رات کو جنن سارے آسرے ختم تھی گئے اپنی جوڑی کو نال لا کے اون دروازے تے آئے جیڑا قاضی شریح دا گھر رہا ہن مسلم بن عقیل نے قاضی شریح دے دروازے تے دکل باب کیتی ہے پورا دروازہ نہیں کھولا تھوڑا جیاں دروازہ کھول کے آدھے مسلم تے کو پتہ نہیں پورا شوق زمانے دشمن زمانہ تھی گئے آدھے میں پناہ نہ دے سکتا اون والے مسلم دے کے آدھے قاضی اسا پناہ دیوان آلے ہیں اسا پناہ منگن نہ آئے میں تے کو غازی دے بڑھیں گے امانت سپورٹ کرنا ہے جتنے عزتدار مکھانی بن کے صاحب دا جملہ پیا پردہ قاضی دے دروازے تے امیر مسلم کھڑا ایک زیادہ میں دو لکھے سجے مونڈے تے محمد کھبے مونڈے تے ابراہیم رو کے امیرہ دے قاضی میں اپنی گال نہ کرے دا اے غازی دی بھیڑ دی امانت ہے آدھا جگہ میں مارا ونیا میں دے بعد غازی تے پوچھوے آکھے بھرا سلام دیندہ ہے آنکھیں بھیر تے امانت پوچھاوے قاضی دے کے آدھے مسلم منا رکھ سکتا روانہ لے دعا مگنا شالا کوئی پیو پتران دی وجہ کو اتنا مجبور نہ ہوئے اللہ گواہ رو کے آدھے قاضی 2 مہینے مجھے پچھو نمازہ پڑھدا رہے ایو احسان لاویا قاضی آدھے مسلم منا رکھ سکتا روانہ لے جدا مجبور تھی گیا آدھے مجھے بالا دا ہاتھ پکڑے جدا میں گلی دا مور ونیا مجھے پترا دا ہاتھ چھوڑ دے میں قسمت ہو سی مات ون مل سے آدھا مجھے پتر ودن دیکھے مجھے بالا دا ہاتھ چھوڑے جنہ دی چھوٹی اولاد رومڑا دے دوئے بار گالی دنال کھڑے اور امیر نے کانڈ والئیے پہلا قدم چاہیا مڑ کے پتران دو دکھا دوجا قدم چاہیا والا پتران دو دے دا جنا گلی دے مور دے نیڑے آیا وال دے کے آدھا مدہ اللہ جانے والا اے چہرے کنا بل سے روڑا لے امیر میر کھڑا مردہ ابراہیم نے قاضی دا ہاتھ چھڑایا بابے کو رو کے آدھا ساری سنگت نہ کروڑے آدھا بابا ساوی مرن کی دیتے آدھا بابا نال گھڑی ہوئے جو کمل اللہ یہ پہلی رات جناز مسلم نے اپنی جوڑی کو نکھیڑا کیتا ازادارو قاضی شریح دے دروازے تے جوڑی کو چھوڑ کے مسلم بن عقیل کہے ویلے اون کوفے دی گلی کہے ویلے اون کوفے دی گلی 8 تے 9 ذی الحج دی آخری نماز مسلم نے پڑھائی ہے جدا سلام پھیر کے پچھو رٹے کوئی بندہ کوئی نہیں آ مسجد چو نکلے جیڑے دروازے تے بہنے مسلمان دروازہ بند کریں دیں سلام دا جواب نہیں دینے آدھ رات دے ویلے تھک کے 10 دی وجہ کو لوں ایک دیوار دے نال بیٹھی ہے ازادارو دروازہ کھلا ہے ایک مستور جیدہ نام توائی ایک مستور جیدہ نام توائی دروازہ کھولا کہنے دیئے کوئی غریب دیوار دے آسرے دے بیٹھا ہے پہلا وین کا
کر کے آدھی یا ایوہ العبد من انت اپنا تعرف کرا امیر آدھا جا کو دسینا مسلمان دروازہ بند کرے دا وہ لڑے کے آدھی میں کو سنیان میں المال عباس دی کنیزہ غازی دا نام ہے امیر نے مٹیاں چھوڑے آدھا میں کو سنیان میں وہ عباس دا پھرا اللہ کا آئے غازی دا نام آیا تو آدھی امیر تو ہی کلہ تا نام آیا تیجنال غازی دی بھیڑ دی امانت آدھی دسیا تیرے دوہے لال کھل گئے مسلم آدھے تبا میں انہیں اللہ دے حوالے کر آیا اے دروازہ کھولے اندر گھی نہیں ہے دسترخوان تے سونا دعا ہم رکھے آدھے مسلم وکیل کھا انہیں دے کیا دے میں نہ کھاندا اے دسترخوان ولیٹ چا آدھے مولا توارے مزاج دا نہیں آدھے نہیں مزاج دی گھال نہیں میں جدر دا کوفے آیا میں کلا کھامنا نہیں کھادا اللہ جانے میری جوڑی بھوکی ہے یا روٹی کھا دی ہے یا کوئی نہ انکار اے دسترخوان چا میں کو مسلح آرنے میں عبادت کرے نا ازادارو مسلح دیتا توا نے عبادت الہی شروع کی تھی ہے ازادارو انہوں دھمی دا ویلا تھی ہے فجر دی جنر نماز ادا کی تھی ہے مسلم بن عقیل نے گلی چ گھوڑا دے ٹاپاں دی آواز آئی ہے ازادارو بلال جاسوس نے اے جاسوس کر کے دسایا آئی کہ مسلم بن عقیل تبا دے گھر دے نیچے صبح دی نماز دا ویلا جتنے مکانی بیٹھے ہو پردیدار ماما بھینی جوان میں ہاتھ بن کے آدھا امیر کو مکان ضرور نہیں ہوئے مکہ لاہور دی ملکہ اگر بھیڑ دے نال کماں دے نال بیٹھی ہوئے امیر رو کے آدھا توا بھیڑ مسلح چاہ منی تلوار گھنا منی زرہ گھنا توا رو کے آدھی امیر بیر فوجہ دے ٹاپا دی آواز آدھی امیر گھر رچرائے امان ہو سیا مسلم رو کے آدھے توا بھیڑ میں باہر نگیا فوجہ تیرے گھر رچا ویسے آدھا میں جی دے جی مر ویسا مل کے آدھے جو برداشت نہیں کرے گا توا دے گھر رچ کوفے دی فیج آوے شام غریبہ ہوئے ہاں سر تو قرآن رکھی کھڑیا رو رو کے آدھیا میں بھیڑ حالما والدی میری ماں دا نام بطول کوئی چادر لاہور دی ملکہ سری مکان قبول فرما ای کے ہنج تے بدلے تو وجر عظیم عطا فرماوے نہیں توا میں بیر ویسا ہاشمیاں میری غیرت گوارا نہیں کریں دی تلوار چاہ کے گھوڑے تے بے کے ہاشمی شجاعت دکھائیس کشتان دے پشتے لا دیتے اے ولا فوج منگ دیان کہ بھئی امداد بھیج آخر عبید اللہ ابن زیاد کو آخنا پہ گئے مسلم اکلے یا لشکرے انہا جواب آکے ہاشمی جوان ہے ہاشمیاں دا خون ہے کوئی کوفے دا سبزی فروش نہیں ازادارو 1500 سپاہی بے آئے ازادارو انہا ڈٹھے ہر نالی دے وچ خون آ مسلم بن عقیل دی تلوار چلدی ودیا انہا منصوبہ کیتا ہے اگر زمین تے جنگ کیتی 36 میلان دا کوفہ تباہ کر دے سی انہا منصوبہ بڑھائے کہ ہون گلی بازار اچ جنگ نہیں ہون چھتان دے اتے چڑھ کے امید دی غربت سڑنا جتنے جوان بزرگ دار مومنین سادات بیٹھے ہو یہ تئی زمین تے غازی دا بھیرا لڑدا رہے ہون کوفے دے گلیاں چ گھراں دے دروازے بند تھی گئے فوجا چھتا دے چڑیاں محمد ابراہیم دا اکلا بابا پورا کوفہ مارنا لا رونا لے ترائے سلم تھا پہلے چھتا دو پتھران دی بار شروع تھی ہے پہلا پتھر امیر دے چہرے تے لگیا مدینے دو مو کیتا غریب رو رو کے آدھا بھیڑی نگھناوے کوفے دے لوگ پھر گئے پتھرہ دی بارشاں رونا لگنا پتھر مگ گئے مالا بیڑی بیٹھے تیر وصل شروع تھا رقیہ دے سردار دی گردن چ تیر لگیا اکبر دے بابے کو رو کے آدھے پتا او کھا لڑدا او بازار آئیچا تیرا دیکھ سفیر دا حال او میں تے یک دم غربت
آدھے مولا بھیڑی کو کوفے نہ گنا میں کوفے والے پھر گئے والے روایت لٹاوا تو مجرما پتھر مک گئے تیر مک گئے کوفے دے بغیر تو اپنے چھتاں دے چڑیا پرانے کپڑا کو بھا لئیے بھا مسلم دے دامن کو لگیے حالے بھاو نہ بجھے نا ہی عورت نے وزنی پتھر مارا امیر دے سر چل گیا تمہارے رو کے آدھے مہمان کو کوئی نہیں ہائے قتل کرے دا تیرے دنیا دا دس تمہرے آپ مارو ایسی ٹھیک تپے رو رو کیا دے ظالمو میں مانا کو نہیں مریندا انہا منصوبے دے نال گلی چی کہ کھڈا کھوٹو ہویا ہا مسلم بک نکیل اندے چے جھڑ گئے ازادارو سن سو کیری ازادارو روایت لکاواں دا مجرم جتنے ازادار بیٹھے تسے تو یہ سنا یہ مسلم کھڈے چ گیا میں کو اللہ میں عباس دی قسم جدا مسلم کھڈے چا پورا جسم زخمیاں 300 نیزے سوار ہتھاں چ لیکنا نیزے امیر دے جسم چ مرے میرا امیر رو رو کے آدھا تیرے پیو دے کمی او میں کو ویر گئے تے مادے نکل گئے دے بال ماتم کر کے آدھا ارمان اج غازی ہوگا او میں اکبر کا سمنا مولا حسین عجباس ہویا ازادارو سر پھٹا ہویا ہے پیشانی پھٹی ہوئی ہے ابرو کٹے ہوئے جسم دے وچ نیزاں دے زخمین دندان شہید تھی گئے انہا مسلم بن عقیل دے ہاتھ بدن ازادارو جی میں پہلے جملہ حکم انہا جدہ ہاتھ بد چھوڑے جسم وچ سکت نہیں اے جڑے 300 سپاہی کھڑے ان جیندہ دل آدھا مسلم دے چہرے تے تماچے مرنگا ازادارو رقیہ دے سردار تے ظلم کریں دے رہے جنا مسلم دے ہون شہید تھی گئے تو پانی دا جام گھنائیے آدھی امیر پانی پیوے مسلم دے ہونٹوں دا خون پانی چ مل گیا آدھے تو بھیڑیو پانی دا جام اپنے گھر دی دیوار دے سٹیا آدھی امیر کیوں سٹا مسلم نے اکھیا واسبا آدھے جنا 12 محرم زانے باسی ہے حسین دے بھیڑی دے گگن سے سارا سفیر کھالر دار اجرکم اللہ یہ دیواراں گواہی دے سن اے سفیر دا خون ہے اے گرفتار گدی والے منت کرے نا جدا وی سبیل پیتی کرو ایک اللہ حسین دی دس کو یاد نگیتا کرو توا دے گھر تو گھن کے ابن زیاد دربار تے مسلم آدھر ہے ایک گھڑ پانی دا ملیا مسلمان کہہ کے مرے دے رہے جڑے معصوم بیٹھے حالے پنجوہ قدم ایک 2 سالہ دا بال پانی دا جام گھنا ہے آدھا امیر پانی پی مسلم آدھا تو کیوں گھنا ہے آدھا جنا تو پانی مغوے پچھو کوئی زخمی پیسے والی بی بی ہے ماتم کر کے آدھی فتا تسال لڑا او مادا زخمی بچڑا تے کوئی پانی یار پلاوے رات جاری اجرکم اللہ لاہور دی ملکہ انہا کو کوئی آوازہ تے رحم فرما انہا کو سوائے غم حسین دے کوئی غم نہ دکھا ایک روایت ماما دائیسو دا جملہ پڑھدا عزدار بیٹھے ہو امیر دا شیرہ آپ بھی امیرہ ہمیں زخمیہ ہاتھ بدے ہوئے شیرہ لکار سینہ تان کے دردہ ایک کوفے دا وزدہ دے دارا دکے دا سونا جوان کمر نہیں جھکرما 12 محرم سجاد اسے بلار چلنگا مولا کرو کہ آدھا مولا تو بھی ہاشمی ہے او بھی ہاشمی ہے آدھا مولا تو بھی زخمی ہے او بھی زخمی ہے آدھا مولا او سینہ تال کے ٹرلا آدھا مولا تیری کمر کے جھکے آدھا میرا چاچا ہی کر رہا سچے برے کے آدھا بازاری چو زینب ہائے کھڑی ہے گنتا بھر جایا نال ان کھوے ازادارو بہو غربت امیر
تے مسلم دی گرفتار کر کے رسیاں جکڑ کے جدہ دربار وچ گھنا ہے نا یہ ظالم تخت بیٹھا ہے آدھا مسلم تے میں کو سلام نہیں کیتا تے میں کو امیر نہیں آکھا مسلم آدھا مالی امیر سوال حسین مدہ امیر حسین رونا لے جنا مسلم نے آکھا مدہ امیر حسین پاس نالو بڑی ہوئی کو کہیے مسلم آتا مدہ غریب کو امیر آکھا آدھے قیامت تو امیر حسین مدہ کربلا دے غریب شریف نارا دیئے میں کہندہ ادار نہ رکھیں دی یہ آدھے میری گستاخی کیتی ہے جلادہ کو دیکھ کے آدھے نہیں دا سر قلم کرو ازاداروں کوئی جلاد کھڑے ہیں اور جڑے مکاڑی آئے ہو ایک دفعہ سینے تے ہاتھ ضرور منائے انہوں مسلم کو گھٹی ویندے ہیں بکر بن حمدان آدھے مسلم قدم چاہ پہوڑی آت پہلا قدم چایا مسلم جھڑدا دوجا قدم چایا تریجا قدم مسلم دا چہرہ دیوار چل گیا بکر نے مسلم دا زلفہ اچھا پایا غریب غربت ودھوے رو رو کے آدھا ارمان آج غازی ہونے قبر کا اللہ دارو پہاڑیاں تے بڑے ظلم دے نال چڑھائے دار لمارا تے گنائن مسلم دیکھ کے آدھے ظالمو ہو میرے کچھ وسیعت آئین یادن وسیعت بعد ہی دسے پہلے اے دسا سجے کھبے کیوں دے دیں اوہلے مسلم بھی نکیل آدھے میں مدد تلاش نہ کریں گا میں دے دا اللہ جانے میری جوڑی کیڑی جاتے اوے قوم رزیل سوالیہ وہ توڑا لازے دا مہمان ہو جے پھر سکتے ہو لا چاہو ہو مظلوم ہوتے او میں کو جوڑی سکھ دیے دیکھن او ایک واری دیکھا بالا کو لولو سنتیس ازادارو مسلم بھی نکیل آدھے میں مقروض ہاں میری تلوار زیرہ بیچ کے قرض ادا کرائے میری جوڑی دی ملوے اوپو امانت سمجھ کے پچا دیوے اے ظالم آدھن سر جھکا آدھے تسا سنیا نہیں اے سر حسین دے سامنے دے علاوہ کی تہیں بھئی جاتے نہیں جھک سکتا اولے مسلم بھی نکیل آدھے ہے واسطہ خدایا شاہ مشرقین دا دیدار چاہ کرا میں کھو مولا حسین دا ازادارو زمانے دی دستور ہے اولے منزل سوک تے مولا حسین ڈیرے لئی بیٹھا عید دی رات ازادارو عید دی رات انہاں بھیڑی دا کیا حال ہو سی جنہ دے بیرا پردیس دے وچ ہو جو ساری رات خیام دے ماروں کیا ہو کھڑے رہیا مسلم دیا دیا ہو دے سو عید مبارک مامے کو تجوید کیا ہویا او سار صبح دے نظر آئے ہوتے حسین کو خبرہ بھئیا بہور نہ پیو ہو علی اکبر دا گاللہ مسلم دیا دی ازادارو مولا حسین نے بڑینجیاں کو اپنے زانوں تے بلائے دے کیا دن معصوموں دساؤ یمنی چادرہ دیواں یمنی دور دیواں مسلم دی ہاتھ ہو بان کے ساکو ہی جار بھائیاں دے تنگ کیتا ہو ساڑے ویندن جگر چرین دے ہو آج کتویرہ تو خدا دیو ماما ساکو ظلم کیا دی دن اوہ کیا دی دس دن وی رساکو ہو یا دس دن وی کوہین دے ہائے خبر مگا ہانے بھائیوں دی
سادے دن جگر چیری ہزاروں ہر خیمے دے وچوں کرلاٹ تے وین آندے پین سید سجاد ٹوٹا ٹوٹا بابے دے کول ہے نے کیا دے بابا جگر پھٹ دے تسا جان دے ہو انہوں مسلم کسار نہیں جھکیندا جے تہیں تھوڑی زیارت نہ تھی جی ہزاروں یہ گالی پہ تھینے نا آخری جملہ علماء عباس قدم چاہ کے مولا دے قدمات ہاتھ رکھا ہے ہاتھ اکبر دا بابا ماں دی چادر دا واسطے کوفے پوچھاوے حسین نے انگوشت امامت بلند کی دیئے قاضی نے تلوار کٹی ہے آدھر مولا میڈا پھرا ایک اللہ کھڑا ہے میں جنگ نہ کرے دا غریب آدھر غازی کیا کرے سوئے آدھر جدا مسلم دا سارے جنسی ہے پھر آدھر سارے میں جولی جو پیسا غریب آدھر دیوار دلال دیکھ میری ماں سہرائی بیٹھی ہے جولی بدا کے آدھی بیٹھی ہے لہرام آدھی ہر چادر وچ میرا سونیا دا سردار او ماں چھوڑ بکیا آدھے عباس کو کوئی بیوارے سمجھے ہی میری ماں زارا جولی بڑی کھڑی ہے انہوں انگوشت امامت نہ بلند ہیں اونلے سر جھکا کے مسلم جلاد بکر بن حمدان کو دیکھ کے دے ظالمہ اب کاٹ لے سر میرا کے مرنے کا مزہ ہے اب کاٹ لے سر میرا کے مرنے کا مزہ ہے آقا میرا اس وقت مجھے دیکھ رہا ہے